او قبلہ کان دا بچہ کدی ہنس نہیں بندا، او یہودی دی تعلیم تہذیب نال تیار ہویا ہویا کدی اسلامی فیصلے نہیں کر سکتا۔ تو خدا دیا بندیا جدو سارا نظام ہی گندا، فیکٹری گندی، پرزے گندے، تے تو آپ وچ وڑیا کھڑا ہے تو مڑ کدنا کیوں ہے، مڑ چیکنا کیوں ہے؟ تے جے عاشق رسول بنی تو مڑ فاروق اعظم والے قانون تے کیوں نہیں چل رہا؟ اپنی اولاد نو اپنی نسل نو اسلامی قانون آئین دی تعلیم کیوں نہیں دے؟ خدا دیا بندیا ایک قادیانی کی تیرے ملک وچ ہر قسم دا کافر رہندا ہے، اینو قادیانیاں دی قادیانیت نظر آئیے؟ میں پوچھنا قادیانی اسلام دا وڈا دشمن ہے یا یہودی وڈا دشمن ہے؟ یہ قادیانیاں نو تے کافراں نو تے اسلام دے دشمناں نو کنے تیار کیتا ہے؟ یہودی نے اٹھایا، یہودی نے۔ سب تو وڈا دشمن اسلام دا یہودی ہے۔ تینو قادیانی نظر آیا، تینو یہودی نہیں نظر آوندا؟ قادیانیت کے خلاف بولتا ہے، یہودیت میں خود رچا بسا ہوا ہے۔ مزہ تے آوے تو وڈے دشمن دے خلاف بول، پتہ لگے یہودیت دے خلاف بول، مغربی تعلیم تہذیب دے خلاف بول۔ دادیا بندیا جدوں تک یہ نظام رہن ہے تب تک تے اے ایسے لوگ تیار ہوندے رہن۔ اوے تھڈوں اے ہو جائے لوگاں دا تیار ہونا ہی بند ہوئے، چیف جسٹس دے عہدے تے قاضی اسلام آوے تو پھر اسلام دے قانون دے مطابق فیصلہ ہو گئے۔ اسی تے یہ چاہنے اللہ دے قرآن نے واضح جو منع فرمایا، انہاں نال یاری نہ لایا جے، انہاں نال تساں یارانہ تے دوستی نہ کریا جے۔ اگر تسی انہاں نال دوستی کیتی، یہود و نصارا دی گل منی تے اے تھانوں ایمان تو پھیر کے دوبارہ پھر کفر والے پاس لے جائے۔ سانو قرآن نے پہلے ہی سمجھا چھڈے اے مسلمانوں ایمان آلیو، یہود و نصارا تے کافراں نال یاری نہ لایا جے، انہاں کولوں تعلیم تہذیب کا قانون آئین اور انہاں دیاں گلاں نہ لویا جے۔ تواڈے واسطے اللہ دا قرآن تے پاک محمد دا فرمان کافی۔